السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ مترو، تساں ویکھدے پئے میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لاگ۔ میری روزانہ ایہہ کوشش ہوندی اے کہ میں تہانوں اوہ شاعری، اوہ چیزاں سناواں، اوہ جملے دساں کہ جیہڑی زندگی دے واسطے سبق ہووے۔ تے میں ہمیشہ کوشش کرینا کہ میں جیہڑی شاعری وی پڑھاں، اوہ اک سچائی تے مبنی ہووے اور اک معاشرے دی بھلائی واسطے ہووے۔ اس واسطے میری کوشش ہوندی، اور کافی دوستاں دی ایہہ فرمائش آہی، کیونکہ محرم آخری حصے چ، محرم دے حوالے دے نال شان حسین دے بارے چند کلمات، کافی دوستاں دی ایہہ فرمائش آہی۔ تے میں اج ویراں واسطے جیہڑا کلام لے کے آیا شان حسین دے وچ، بہت اتلے لیول the کلام، بڑا اعلیٰ درجے دا کلام، اور تسی سنسو تے انشاءاللہ تہانوں اپنی زندگی دا اک مقصد ملسی۔ سماعت فرماؤ جی۔ جے شان حسین دی پچھنی ہئی، میتھوں پچھ نہیں، پاک قرآن توں پچھ۔ انج پچھ نہیں ایرے غیرے توں، توں نبیاں دے سلطان توں پچھ۔ ام سلمہ ماں ہے مومناں دی، کدی ونج اوہدے ارمان توں پچھ۔ تیں غمیاں اج تائیں ویکھیاں ای نہیں، کدی حیدر دے نقصان توں پچھ۔ ہائے ہائے ہائے۔ کیویں کسیا ہوسی لاڈلا زہرا دا، او توں کربل دے میدان توں پچھ۔ ودھی شان اے جیہڑے کلمے دی، اج اس کلمے دی شان توں پچھ۔ اگر میرا مولا حسین پاک نہ کسدا، اس دی آل دی قربانی نہ دیندی، تے میرا خیال اے ایہہ دین ہی کوئی نہ بچدا، تے ایہہ جیہڑا کلمہ اج اسی پڑھدے ودے آں، ایہہ وی شاید کوئی نہ بچیا۔ اس واسطے کیویں رکھنا اے بغض شہزادیاں دا؟ کہ انہاں بندے واسطے جملہ اے کہ جیہڑے لوگ ایہہ سمجھیندے نیں کہ پتہ نہیں کیا اے۔ کیویں رکھنا اے بغض شہزادیاں دا، قسمت اپنے دے ضان توں پچھ۔ کتھوں لگی ای بھل تے بھلیا ودا ہیں، اپنے کمزور ایمان توں پچھ۔ تے ہے زہرا کون تے کیندی اے؟ ہائے ہائے، بڑے جملے نیں۔ ہے زہرا، زہرا جناب کل کائنات تے جہان دے ولی، کل کائنات تے جہان دے والی، کل کائنات تے جہان دے نبی، انہاں دی لاڈلی بیٹی فاطمۃ الزہرا، جیہدے بیٹے حسنین کریمین حسن و حسین ہن۔ ہے زہرا کون تے کیندی ہے؟ اوئے اوہدے پتر حضور دے کی لگدن؟ امتیاز اج ویلے ای راہ تے آ، چک نہیں اکھ دی پہچان توں پچھ۔ جے شان حسین دی پچھنی ہئی، میتھوں پچھ نہیں، پاک قرآن توں پچھ۔ انجے پچھ نہیں ایرے غیرے توں، توں نبیاں دے سلطان توں پچھ۔ دوستو، میری ایہہ ویڈیو ویکھنی اے اینڈ تک، اور میرے چینل، یوٹیوب چینل پنجابی ٹائیگر لاگ نوں سبسکرائب وی کرنا اے، اور اس ویڈیو نوں لائک we کرنا اے، کمنٹس کر کے وی دسنا تے اگے لوگاں نال شیئر وی کرنا اے۔ شکریہ۔